چہرہ، چہرہ کراؤ صحیح طرح۔ ماشاءاللہ۔ ایہہ رونمائی میرے بیٹے نے کیتی اے جی کڈھ کے، عبدالجبار نے۔ ایہدیاں 25-26 کتاباں نیں اپنیاں، ہیں جی۔ تے ایہہ جناب مبارک ہووے۔ ہاں، ماشاءاللہ۔ مبارک ہووے۔ جنہوں وی دتی، پیسے نہیں لیندے تے گھبرانا نہیں۔ تے دوجا ایہہ ادب ہیگا جی، ایہناں نوں میں اک نا شورکوٹ لے گیا۔ اوتھے رنگن تے چڑھ گئی ساڈے جان نال۔ میرا بھرا سی، نہیں بولیا، عبدالعزیز چشتی۔ جی۔ نالے تاج اکو جیہا کرو، ٹوپی ہیٹھوں دکھدی اے، اکو جیہا کرو۔ نہیں، اوہ رنگ چٹا اے۔ نال میرے دو کڑیاں ہن، کیہڑیاں کیہڑیاں؟ مایا نشا۔ مایا نشا۔ ٹی وی دے اتے اوہ دف دے نال جیہڑی نعت پڑھدی سی۔ اک اوہدی بیٹی سی، اوہ وی دف دے نال نعت پڑھدی سی۔ کھلو کے آئے جی گڈی۔ اوتھوں شورکوٹ توں لاہور تک۔ مگر وقت دا ایہہ پابندی نہیں۔ مایا نشا نے ریکارڈنگ کرانی سی سویرے ٹی وی تے، اوہ آہندی جی مینوں ہر صورت وچ پڑھنا چاہیدا۔ ایہدے علاوہ جی ایہہ جیہڑے ہن شافی صاحب وی کھلوتے آئے تے میں وی۔ اوہناں میرے بارے تے ایہہ خیال کیتا کہ کوئی اٹاں اٹاں چکن والا بندہ اے، ایہناں دا وی خیال نہیں کیتا۔ اوہ فیر اسیں لمے لمے سفر وی کردے رہے۔ گوجرانوالے توں جاندے نیں محفل، جیہڑے اتھے میرے کول وی آؤندے رہے۔ اپنے استاد دا کلام سناؤ جی۔ او ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ لو جی، کرسی رکھو جی، ایہہ تاں دو چار کرسیاں، تسیں آ جاؤ جانے۔ میں اٹھ کے ایتھے کرم ہو گیا جی۔ حضرت صاحب، کی حال اے ڈاکٹر صاحب جی؟ کی حال اے جی؟ الحمدللہ۔ او ماشاءاللہ، واہ جی واہ۔ کی گل اے یار، ایتھے رکھو۔ او ماشاءاللہ، او میرا ویر آ گیا۔ ماشاءاللہ، عباس پھلاں والا۔ ماشاءاللہ، واہ جی واہ۔ ایہہ کرسیاں یار ایتھے چار لاؤ۔ تے تسیں زبیر آؤ میرے کول۔ ایہہ پا کے یار فیر اوہ لاہ دے۔ احسان نہیں ساری عمر دا۔ اور گاواں ہالی ایہناں کول 13 ای نیں تے 14ویں گاں لیاؤنی نا ساہیوالوں۔ اور گاواں رکھن دا بڑا شوق اے جی۔ زبیر صاحب ہیگے نیں، ایہہ پریس مین نیں جی، ایہناں نے وی بڑا خیال رکھیا اے، زیر زبر نہ اڈ جائے کوئی تفسیر دی۔ تے مذہبی امور دے وزیر چیک کردے نیں نا، جی۔ تے قاری صاحب جدوں اودوں آہندے نیں، دھبہ کیوں پیا؟ ہاں، اسیں اوہدا وی شکریہ ادا کردے آں۔ ملک محمد طفیل میرا شاگرد اے شاعری دا۔ ایہناں دیاں دو کتاباں آئیاں، بڑا وڈا زمیندار اے۔ تے مینوں آہندا ہوندا اے کہ اوتھے آؤ میرے کول۔ اور حکومت نوں ایہناں دوواں دوواں ہتھاں نال لٹیا۔ کڑیاں والے سکولے ہیگے ہن، مالی سن، تے جناب نوٹاں دے نال ایہناں ٹرنک بھرے نیں۔ تے بعد دے وچ 5-6 لکھ روپیہ ایہناں نوں ملیا۔ تے اوہ اج ایہناں نوں چاہیدا سی لڈو لیاؤندے، استاد نوں پیش کردے، ایتھے اک اک کھواندے۔ تے چلو اگلی وار سہی۔ ہاں، تے حضرت صاحب، سرکار، اوہ ایہناں نے ختم تے وی جانا اے، اک دو گلاں کر لئیے۔ ہاں، بیٹھو جی اپنی۔ والتين والزيتون. السلام علیکم. وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سبحان الله. فما يكذبك بعد بالدين؟ الله بأحكم الحاكمين. چلو۔ چودھری عبیداللہ، آ یار۔